پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ سید علی گیلانی ظاہری اور معنوی دونوں اعتبار تھیں ایک قد آور شخصیت سے۔ وہ ایک صاحب وقار انسان، عظمت اور بلندی انہاں تھی عبارت سی۔ وہ اقبال دے مرد مومن دا ایک حسین اور دل آویز مرقع سے۔ نگاہ بلند، سخن دل نواز، جان پر سوز ہے رخت سفر میرے کارواں کے لیے۔ سید علی گیلانی زندگی دی آخری ساہ تک اپنے آپ کو پاکستانی سمجھدے سے۔ وہ ایک پاکستانی دی حیثیت تے سوچتے سے، اور جد بھی پاکستان اور بھارت کے بچکار ماز آرائی ہوندی سی، انہاں دی ہمدردی ہمیشہ پاکستان دے نال ہوندی سی، اور وہ پاکستان کو حق دے اتے سمجھدے سے۔ ہم پاکستانی ہے، پاکستان ہمارا ہے دا نعرہ سید علی گیلانی سنی لایا سا۔ سید علی گیلانی دی کشمیر کاز دے واسطے غیر متزلزل لگن آنے والی نسلاں دے واسطے مشعل راہ ہے۔ کشمیر دی آزادی دے واسطے سید علی گیلانی دی جدوجہد دا جذبہ کشمیریاں دے دلاں دے اندر کٹ کٹ کے پریا ہے۔ کشمیر دے پاکستان دے نال الحاق دے واسطے سید علی گیلانی دی زندگی بار دی جدوجہد انہاں دے عزم اور جذبے دا باندھا ثبوت ہے۔ سید علی گیلانی دی قیادت تے ڈونگے اثرات کشمیر دی تاریخ وچ ہمیشہ دے واسطے یاد رکھے جا سن۔ حریت کانفرنس تے رہنماواں سن کشمیریاں تے سید علی گیلانی دی 3 شہادت دی برسی دے اتے حیدرپورہ دی طرف مارچ کرن دی اپیل کیتی ہے، اور انہاں دی قبر دے اتے جا کے انہاں دے واسطے دعا کرنا، اور اس دے نال نال انہاں دے مشن کو پایا تکمیل تک پہنچانے دے واسطے ہر ایک کشمیری اپنے آپ کو تیار رکھے اور اپنا فرض سمجھے۔ سید علی گیلانی دے مشن کو اگے بڑھانا انہاں کو خراج عقیدت کرنے دا بہترین طریقہ ہے۔ تنازع کشمیر دے اتے سید علی گیلانی دے اصولی موقف سن لوکاں دی طرف تے انہاں کو عزت اور تعریف ملی سی۔ تمام تر کوششاں دے باوجود بھارت کشمیری عوام دی سید علی گیلانی دی عقیدت اور محبت کو ختم کرنے میں کامیاب نہیں ہو سکیا، لہٰذا ایک کشمیریاں دا تحریک آزادی کشمیر دے حوالے نال قائد ہے، اور اس کو کشمیری کسی بھی صورت وچ بھلا نہیں سکدے۔